السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج ماشاءاللہ رمضان المبارک دا 8واں روزہ ہے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ سانو اس ماہ مبارک دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ تو بھائیو، اج عرض کرنے جڑا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان میرے درس وچ گزرا، جس دے راوی حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ آپ نے۔ تو آپ فرماندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، جنت دے 8 دروازے نے۔ تو ہر حضور علیہ السلام دا امتی جنت دے کسے نہ کسے دروازے وچوں جنت داخل ہوئے گا۔ ہر امتی کسی ایک دروازے تو جاوے گا، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار، آپ دے صحابی سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا مقام ہے کہ آپ نو جنت دے ہر دروازے تو بلایا جاوے گا۔ آپ نو اجازت ہوئے گی کہ اے ابو بکر، تسی جڑے دروازے تو دل چاہے جنت وچ داخل ہو جاؤ۔ تو آپ نے فرمایا کہ جڑا روزے داراں دا دروازہ ہوئے گا اس دا نام ہے باب الریان۔ تو جنت دے 8 دروازے نے۔ حاجی باب الصلاۃ تو گزرن گے، اسی طریقے زکوٰۃ اور صدقہ دین والے باب الصدقہ، اور حاجی باب الحج، اور اسی طریقے مزید جڑے غازی ہون گے، مجاہد، شہید، انہاں نو باب الجہاد تو گزارا جاوے گا۔ جدو روزے داراں دی باری آوے گی، روزے دار باب الریان تو، جس دا معنی ہے تر و تازگی دا دروازہ، شادابی دا، فرحت دا، سبزہ، یہ سارے معنی جڑے ریان دے نے۔ تو جدو یہ روزہ دار باب الریان تے پہنچن گے، اللہ تعالیٰ دی طرف حکم ہوئے گا کہ اے روزے دارو، پہلے تسی جنت دے دروازے تے ٹھہر جاؤ۔ پہلے اللہ تبارک و تعالیٰ دی ذات جنت دے دروازے باب الریان تے تواڈی میزبانی فرماوے گی۔ تو روزے داراں نو اللہ تعالیٰ جنت دے دروازے تے باب الریان تے جنت دیا نعمتاں عطا کرے گا۔ تو اتھے پھل ہون گے، فروٹ ہون گے، نہراں ہون گیاں، اور اللہ تعالیٰ انہاں دی میزبانی فرماوے گا۔ اور روزے دار دے واسطے اللہ تبارک و تعالیٰ اتھے دسترخوان لگاوے گا کہ تسی دنیا تے رہ کے بھوک پیاس برداشت کیتی، روزے رکھے، اج تہانوں یہ صلہ مل رہی ہے کہ باقی جنتی لوگ جنت وچ پہنچ کے جنت دیاں نعمتاں تو بہراور ہون گے، تناول کرن گے، کھان گے، لیکن روزے داراں نو اللہ تبارک و تعالیٰ پہلے جنت دیاں نعمتاں عطا فرماوے گا، پھر روزے دار جنت وچ داخل ہون گے۔ تو حضور دے غلاموں، ظاہر گل ہے کہ جدو اتھے سارے روزے دار ہون گے، سارے نبی ہون گے، سارے رسول، انہاں دیاں روزہ دار امتاں، اور اسی طریقے صحابہ کرام رضوان اللہ تعالی مجمعین، اولیاء کرام، یہ سارے داتا صاحب، خواجہ صاحب، غوث پاک، حضور دی امت، روزے دار سارے اتھے موجود ہون گے۔ تو اللہ کرے سانو بھی کسے نیک بندے دے سامنے بیٹھن دی اللہ تبارک و تعالیٰ سعادت عطا فرماوے۔ تو بھائیو، اتھو رمضان المبارک دے روزے دی اہمیت معلوم ہوندی ہے۔ جس طریقے آپ علیہ السلام دا فرمان ہے کہ جیڑا کوئی جان بوجھ کے رمضان المبارک دا ایک روزہ چھڑ دے وے اور اس دے بدلے پوری سال، پوری زندگی اگر روزے رکھدا رہے، تو رمضان والے روزے دی فضیلت نہیں پا سکتا۔ جڑے چھڈے گا جان بوجھ کے، بعد وچ رکھے، تعداد تے پوری ہو جاوے گی، لیکن عظمت اور فضیلت جڑے رمضان المبارک دے روزے سی وہ نہیں مل سکتی۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سانو رمضان المبارک دے روزے رکھن دی اور روزہ رکھ کے اس دے تقاضے پورے کرن دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔